موت او جام ہے جس جام نو ہر بندہ پی کر کے رہے گا. موت او دروازہ ہے جس دروازے دے اندر ہر بندہ گزر کر کے رہے گا. موت او گھاٹی ہے جس گھاٹی دے اندر ہر بندہ جائے گا. موت او چیز ہے جیڑی بندے نو مار کر کے بندے دے اتے آ کر کے قبر دے اندر لے کر کے جان والی ہے تے او موت ہے. اس موت نو نہیں بھلانا. اے جام ہر بندہ پی کر کے رہے گا. چاہے کوئی بچپن دے اندر پی جائے, کوئی جناب لڑکپن دے اندر پی جائے, کوئی جناب جوانی اندر پی جائے, کوئی بڑھاپے اندر پی جائے. اے جناب سنی ہوئے گا یار ہجے بچہ سی, ہجے تے جوانی نو چڑھ رہا سی, ہجے یہ نو موت آ گئی ہے. نا ویرا, موت ایک ایسا اٹل فیصلہ اللہ ذو جلالہ والاکرام نے بنایا. اے موت ایسا فیصلہ ہے, اے نہیں ویندی اے داوا ایک ایک بیٹا, اے نہیں ویندی اے دی کوئی ایک بیٹی ہے, اے نہیں ویندی اے دے باپ نو لے جاواں تے بچیاں دا نگران کون بنے گا, اے دی ماں نو لے جاواں اے دے بچیاں دا سامن والا کون بنے گا. موت نہیں ویندی اے دے میں گھر نو ویران کر جاواں, اے دی میں خوشیاں نو ختم کر جاواں. نا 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 نا, اے موت نہیں ویندی, اے موت کسے دی خوشیاں نو نہیں ویندی, کسے دے جناب جوانی لڑکپن نو نہیں ویندی, کسے دے ماں باپ نو او دی جدائی اندر جناب جدائی ڈالن اندر اے موت نہیں ویندی. جدو آ جاندی ہے تے پھر اے رک دی نہیں ہے. موت ایک ایسی اللہ تعالیٰ نے اے دنیا دے اندر ایسی موت بنائی ہے. اے دنیا اڑ کے فانی ہے اج اپنی گل بیگانی ہے. اے دنیا اڑ کے اے فانی اج اپنی گل بیگانی ہے. اے غافل نری حیرانی ہے, چھڈ برا خیال جو تیرا ہے. اتھے چند دن سجنا ڈیرا ہے, جنازہ اٹھنا تیرا میرا ہے. جڑے والی لشکر اوے بھارے دے شاہ وانگ سکندر دارے دے, اور رول گئے مچ مٹی گارے دے, جتھے بند تمام چفیرائی. اتھے چند دن سجنا ڈیرا ہے, جنازہ اٹھنا تیرا میرا ہے. اے دنیا دا 4 دنوں دا پھیرا, دنیا دی 4 دنوں دی زندگی, اے دے اندر آیا ایک ویلا آئے گا, موت آ جائے گی, اعلان ہو جان گے فلاں نوجوان اے فلاں دا بیٹا, فلاں دا باپ, فلاں دی ماں, فلاں دی بیٹی, فلاں دا رشتہ دار, فلاں دا عزیز و اقارب دنیا چھوڑ کر کے چلا گیا. سارے آن گے, سارے تیرے غم دے اندر شریک ہو جان گے, سارے لوگ آ جان گے تیرے غم دے اندر, تینوں تسلیاں دین والے ہون گے, تیرے غم دے اندر شریک ہون والے ہون گے. لیکن ویرا کدے سوچیا ہی اور میں کیڑا کم کراں جڑا قبر دے اندر کم آئے گا. دنیا دے غم اندر ہر بندہ شریک ہو جائے گا, دنیا دے غم اندر ہر بندہ آ جائے گا. اپنے بھی آن گے, بیگانے بھی آن گے, سارے رشتہ دار عزیز و اقارب سارے آن گے. لیکن کدے سوچیا ہی دنیا دے اندر سارے اکٹھے ہو جان گے, دنیا دے اندر سارے آ جان گے. کدے سوچیا کر قبر دے اندر کم کون آئے گا, قبر دا ساتھی کیڑا ہوئے گا, قبر دے اندر بچان والا کون ہوئے گا, قبر دا ساتھی کون ہوئے گا. جڑے عذاباں تو چھٹکارا مل جائے, عذاباں تو کنارہ ہو جائے. کدے سوچیا ہی اوے بے نمازی دی حالت اندر اسی زندگی برباد کر رہے ہیں, رب دے گھر تو دور رہ کر کے اسی زندگی نو بسر کر رہے ہیں. سوچیا کر دنیا 4 دنوں دی, ایتے جناب ہمیشہ نہیں رہنا. اے تو جناب ایک ویلا آئے گا, سارے تے موت آ جائے گی. اس واسطے اللہ ذو الجلالہ والاکرام نے فرمایا کل نفس ذائقۃ الموت. فرمایا او دنیا دے اندر دل لگان والے ہو, او دنیا دے اندر کوٹھی محل بنگلے بنان والے ہو, او بڑیاں امیداں لگا کر کے بیٹھن والے ہو. اجے میں جوان ہاں, اجے میں
نماز پڑھا تے کوئی گل نہیں، اجے میں نوجوان ہاں مسجد دے اندر نہ جاواں تے کوئی گل نہیں، اجے میں نوجوان ہاں عبادت نہ کراں تے کوئی گل نہیں، اجے تے میں نوجوان ہاں، اجے تے میں بڑے بڑے کاروبار کرنے، اجے تے میں بڑے بڑے منصوبیاں دے انتظام کرنے، اجے تے میں دکاناں چلانیاں، اجے تے میں کاروبار چلانے۔ لیکن انہیں بولیا اے کدے موت نو بھی سوچیا کر، موت نہیں ویندی، اجے نہ کاروبار چلانا، اجے نہ دکانداری چلانی، اجے میں لیٹ ہو کر کے آ جاواں، تینوں دنیا دے بنان دے منصوبے یاد نے، تینوں دنیا دے کاروبار کرن دے طریقے یاد نے، تینوں دنیا داری چلان دے طریقے یاد نے، تینوں دنیا دے کمان دے طریقے یاد نے۔ کاش تینوں موت دا طریقہ یاد ہوندا، کاش تینوں موت یاد ہوندی، پھر دنیا دے اندر دل نہ لگدا۔ دنیا دے اندر میرے پیغمبر نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ فرماندے نے اے مومنو، او جڑے ایمان لے کر کے آئے ہو، ایمان والے ہو، اللہ تو ڈر جاؤ جس طرح ڈرنے دا حق ہے، حق تقاته جس طرح ڈرنے دا حق ہے، ولا تموتن الا، او اس حال دے اندر نہ مرو، ادھر رب دیاں بغاوتاں کیتیاں ہون، ادھر رب دیاں نافرمانیاں کیتیاں ہون، ادھر رب دے نال ناتا توڑیا ہوئے، ادھر رب دے گھراں دے اندر آنا جانا بند کیتا ہوئے، ادھر بے نماز ہوئے، ادھر بے روزگار ہوئے، ادھر بے نماز ہوئے، ادھر نیکیاں دا چور ہوئے، ادھر مسجداں دا باغی ہوئے۔ فرمایا اس حال اندر نہیں، ولا تموتن الا وانتم مسلمون، مرنا ہے تے فرما بردار ہو کر کے مرنا، مرنا ہے ایک رب دا ہو کر کے مرنا، مرنا ہے فرما برداری دی حالت دے اندر۔ اور پھر جدو یہ بندہ فرما برداری دی حالت دے اندر مرے گا، ادھر بندہ مریا عرشاں دے اتوں اعلان آیا، اللہ ذو جلال والاکرام اس بندے واسطے اعلان فرمان گے یا ایھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ ذو جلال والاکرام فرمان گے اوے میرے بندیا، اوے دنیا دی زندگی گزارن والے آ، اوے دنیا اندر اوے نمازاں پڑھن والے آ، اوے دنیا دی زندگی اندر اوے نیکیاں کرن والے آ، دنیا دے جناب لوگ کاروبار دے چکر دے اندر ہوندے، دنیا داری کمان واسطے صبح تو لے کر کے شام تک نکل جاندے، نہ نماز دا خیال ہے، نہ رب نو منان دا خیال ہے، نہ رب دے سامنے جھکن دا خیال ہے۔ اے جناب صبح تو لے کر کے شام تک نکل جاندے، لوگاں نال دھوکے فراڈ کریا کر دے، موت نو یاد ہی نہیں سی، موت نو کدے یاد ہی نہیں سی کیتا۔ میرے پیغمبر نے فرمایا، اللہ ذل جلال والاکرام فرمان گے اوے میرے بندیا، اوے دنیا دی زندگی بسر کرنے والے آ، تو بڑی سونی زندگی گزاری ہے، میں اللہ دی اطاعت و فرما برداری اندر تو بندے نے زندگی گزاری ہے۔ اس بندے واسطے اعلان ہون گے یا ایھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ فرمان گے اوے مطمئن جان، تیرے دل نو سکون آندا کہ دے نال اوے نمازاں نال، اللہ دے ذکر دے نال، اللہ دے قرآن دے نال، اللہ دی نمازاں دے اندر، اللہ دے ذکر و اذکار دے اندر اے دے اندر سکون آیا کردا۔ اللہ ذو جلال والاکرام فرمان گے آ بندے میں تیرے تے راضی ہاں، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اپنے رب والا جا، میں رب تیرے تے راضی ہاں، فادخلی فی عبادی، اوے میرے نیک بندیاں دے اندر داخل ہو جا، وادخلی جنتی، اور میری جنت دے اندر داخل ہو جا۔ اس واسطے زندگی گزار، اس طرح دی زندگی گزار، دنیا چھوڑ کر کے جائیے اللہ ڈائریکٹ جنتاں دے سرٹیفکیٹ عطا کر دے، ایسی زندگی گزاریے، مریے، مر جانا ہے، ایک نہ ایک دن مر جانا ہے، کوئی نوجوان ہے کوئی بھی ہے انہیں جناب دنیا چھوڑ کر کے چلے جانا ہے۔ وہ ایتھے ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا، وہ ایتھے ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا، اوے پٹڑ تے لیراں جسم دیاں، اوے پٹڑ تے لیراں جسم دیاں، جتنا
जितना भी नौजवान होएगा सोने कपड़े पान वाला होएगा, काटन पान वाला होएगा, वन्ने सुवन्ने सूट पान वाला होएगा, लोग पता की करनगे, कैंची मंगा लेंगे, लियाओ भी कैंची ले आई जाए, जितनी मर्जी सोनी काटन होएगी यदि काटन नु चीर दिता जाएगा, यदि काटन नु दो टुकड़े अंदर तकसीम कर दिता जाएगा। ओए काटना ते मान करने वाले आ, ओए थे टुरन जनाजे गबरुआं दे गल पैन लिबास फकीरां दा, ओए पटड़े ते लीरां ओ जिस्म दियां बस रवे निशान शरीरां दा, ओए थे